استاذ اب ہم ملک کو لوٹتے کھا گئے ہیں ودے کپڑے تو بارو ہیں کیوں گال ہے ایمان لالا شکرت مان استاذ ایک گال دے ساو میں کو پوچھو نہیں پوچھو سیدھا دا ککڑ کہاں جاتا میں جاتا اچھا قاسم پرچون والے دی دکان تو جوس کہ لکایا میں لکایا میں رفیق دی ٹوئل والی موٹر کہ لکائی میں لکائی استاد جی وڈے تساں وڈے بندے وے اچھا اے گل دسا اسلم دے سلم بٹھے تو کہ چوری کیتی ہاں چوری کیتی اوے تساں کی دے استاد جی اے گل نہیں دسا شب میراثی دی کھوتی کائیں کھولی او آپ کھولے ہی مانگ دا کمر نا بدنام کرتا نا آدم توڑا حصہ آئی دے تاکو پتے تیرا استاد وڈے وڈے ڈاکے بلنے کھوتیاں کھولیا اچھا اچھا ہے کل ایک ارسا پاکستان دے صوبے کتنے ہیں پاکستان دے صوبے دیکھیں دیکھ کوئی نا دسے سو ملک آلا ہاں ملک آلا اچھا ملک آلا بھاول گھر ہے بھاول گھر ہاں بہم وڈا اچھا وڈا صوبہ ہے ہاں کوٹیاں آلا ٹیلا آلا ہاں اندر بعد چمبا آلا کھجیاں آلا اچھا دے بٹھے والا بال کیڑا دے صبح والا کروڑ پگا بوکے والا استاد جی جمعہ اے اے دساو جوتیاں چوکے چوری کیتے نے او نو میں جوتیاں چوری کیتے نے دیکھو اے استاد جی ہاں مرے جوتی دا کوئی قیمتی نظر آندی پے اے اگلی تری نواز شریف دا سالا پاتی ودائی دیکھو پتے استاد تے دا بڑے بڑے ہاتھ مرے دے اچھا اے گل سن شوبے کو جوتیاں نہیں دیونیاں نا نا استاد جی نا ہوں پہلے والے پیسے گنے دتے جوتیاں دے پچھلے پیسے آپ کھا گئی کھا گا سرکٹ نہیں رہندا منگو بوتل نہیں رہندا میں بھائی گل سنیے کیا سنیے بوتل تیزاب رلائی کھڑے بس استاد جی بات توبہ بوتل نہیں پیونے استاد جی جی سے چلوں کوئی اب روزی تھی سوچ چل اٹھو اٹھو اللہ رسی اللہ دی تانگ رکھ دے پھینے آئے اٹھو سا دے جتیاں پاؤں استاد جی دے والا بچل تو سائی باگے نو جتی آو سا جتی تا بھاو سا او کھا او استاد جی بھول او کھا او چھو سا جتی بھی چھوٹی دی گئی ہے جتی بوری نہیں آتی بدن پیر بڑے تھے گن کیا ہے او زال آن لے او زال ٹھیک آ پہلے ہاں ٹھیک جلا جلا کیا بات کرسی پہ آو کیا کیا آو زال آو زال آو او نو تیری موت سے ساتھی روز تک گھن لگ گئی لگ گئی چلا میں
In the handle, tell me pass with any card. Dekhwan. Zaiko. Oh, study, beat the mullah. Kya bhatao.